من قبل. أحدكم الموت سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين مخلص موحد مسلمان بزرگو میرے عزیز حیور موحد نوجوان بھائیو السلام علیکم اللہ رب العزت نے ہر انسان نو اپنے عذاب اخروی تو محفوظ رکھن واسطے دنیا تے سلسلہ نبوت جاری فرمایا اللہ دے ہر معصوم و مخدوم پیغمبر نے اپنی اپنی مخاطب قوم دے سامنے منصب نبوت نو بیان بھی فرمایا اور عملی صورت دے اندر ظاہر بھی فرمایا کیونکہ پیغمبر دی ہر حرکت ہر سکون اور اس دی زندگی دے ہر سانس نو اللہ نے پسند فرمایا ہے اللہ دے عذاب تو اوہی انسان محفوظ رہ سکدا ہے جس دی زندگی دی ہر ادا نو اللہ پسند فرما لے مولوی صاحب پیر صاحب سید صاحب شاہ صاحب گدا صاحب اس دی نظر دے اندر چاہے کوئی جتنا بھی محبوب اور پسندیدہ ہو جائے مگر اس شخصیت دی منظور نظر ہون نال ذریعہ نجات نہیں ہو سکدا جب تک کہ انسان دی زندگی نو اللہ خود پسند نہ فرما لے تو اللہ دے ہر معصوم و مخدوم پیغمبر نے اے سب تو پہلا اپنی قوم نو اے سبق پڑھایا کہ اسا تساں جو بھی دنیا تے تشریف لے آئے ہیں اسا ہمیشہ واسطے نہیں آئے ایک دن ساڈے اتے موت آونی ہے اور پھر اسا اللہ دے دربار دے اندر حاضر بھی ہونا ہے ہمیشہ زندہ رہن والی ذات صرف اللہ دی ہے اس دی ذات تے نہ موت ہے نہ فنا ہے نہ اونگ ہے نہ نیند ہے کوئی کمزوری نہیں
او ذات ہر کمزوریاں کولو پاک ہے. خلق الانسان ضعیفا, تے انسان دا سارا وجود ہی کمزوریاں دا مرکز ہے. دوے لفظاں دے اندر اے ہے اساں سب کمزور ہیں تے شاہ زور ذات کون ہے؟ ایک اللہ دی. اے سبق آ کے اللہ دے ہر پیغمبر نے اپنی مخاطب قوم نو سنایا سمجھایا تاکہ اس سبق دے مطابق زندگی بسر کرنے والا ہر فرد دنیاوی ذلت و رسوائی تو بھی محفوظ ہو جائے اور اخروی ابدی عذاب تو بھی محفوظ ہو جائے. جنہ لوگاں نے پیغمبر دی معصوم تعلیم و تربیت نو پسند کر کے زندگی گزارنی شروع فرمائی انہاں دی پھر رب نے بھی اتنی عزت افزائی فرمائی کہ انہاں لوگاں نو اتھائی دنیا تے ہی رب نے جنت دی بشارہ سنا چھوڑی. بلکہ اتھو تک بھی اللہ نے فرمایا اولائک الذین صدقوا و اولائک هم المتقون. میں رب کولو اگر انہاں لوگاں دے متعلق فیصلہ پسند کرو تا میں اللہ دا فیصلہ اے ہے صدقوا, میں رب دیاں نظراں دے اندر اندرو بارو سچا بندہ اے ہے جس نے زندگی دے اندر اے بھر لیا ہے کہ میری زندگی دے ہر سانس وچ کمزوری تے شاہ زور ذات ہے تو کون ہے؟ ایک اللہ دی ذات. انہاں لوگاں دے بارے پھر اللہ نے فرمایا اے بندے ہن در حقیقت اندرو بارو سچے و اولائک هم المتقون. اصل دے اندر انہاں دے دل وچ وسن والا ہے تو کون ہے؟ ایک اللہ. اے سلسلہ چلدیاں چلدیاں آ کے رب نے اختتام اتمام پذیر فرمایا سید الانبیاء فخر الانبیاء امام الانبیاء سید الانبیاء مصدق المرسلین محمد رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دے وجود باوجود تے اس معصوم پیغمبر نے بھی آ کے اپنی امت نو سبق بصورت قرآن کلام اللہ دے سنایا ہے پڑھایا ہے پہنچایا ہے سمجھایا ہے. تو پھر دیکھ لو کہ جنہاں لوگاں نے اس سبق دے مطابق زندگی بسر کیتی ہے وہ اجے ایتھے ہی دنیا دے زندہ موجود ہیں تے اللہ اتو اعلان فرمایا رضی اللہ عنہم و رضو عنہم. تو مطلب کیا نکلیا کہ بندے دی زندگی اونج دی گزرنی چاہی دی ہے جس حرکات و سکنات نو پسند کون فرمائے. تے اللہ نے بھی ایو نہیں فرمایا رضی اللہ, یعنی اللہ انہاں تے راضی ہو چکا ہے. کیوں؟ رضو عنہ. انہاں نے ساڈی ہر ادا نو ساڈے ہر حکم نو خوش ہو کے اپنی زندگی دے اندر بھریا. جدوں انہاں نے ساڈے حکم نو پسند فرمایا اساں انہاں دی ساری زندگی نو پسند فرما لیا. اسا تسا جتنے بھی اتھے بیٹھے ہیں ساڑے اتھے موت کو نہیں آونی. جنہ دا ایمان ہی نے او تو بولو کرما لے ہو. ٹھیک
ٹھیک ہے اور تہاڈا قصور بھی کوئی نہیں، ٹائم کافی گزر گیا ہے، تو سبھی الحمدللہ نیم مردہ حالت تشریف فرماؤ۔ تو اس واسطے میرا خیال ہے اور زیادہ مزید تہاڈی سما خراشی دی تے ضرورت نہیں، چلو بہرحال اس نیت نال اسا بھی آئے ہیں کہ ہو سکدا ہے اج دی اے حاضری جڑی ہے اللہ پاک تہاڈے میرے واسطے ذریعہ نجات بڑا دے وے۔ تو سبھی اپنا قیمتی وقت نکال کے تشریف لے آئے ہو، بڑے خوش نصیب ہو جنہاں نوں اللہ نے خالصتاً اپنے قرآن سنن واسطے ایتھوں تک پہنچاون دی توفیق نصیب فرمائی ہے۔ اللہ شاء اللہ تہاڈا ساڈا خاتمہ بل ایمان فرمائے۔ بندہ جدا اے سوچ کے زندگی بسر کردا ہے کہ میرے اتے موت آونی ہے تے میں اللہ دے دربار چ حاضر ہونا ہے، پھر جڑا بندہ ہے نا سمجھدار بندہ، زی فہم زی شعور، او کدی دانستہ طور تے سونے محمد معصوم دی معصوم شریعت دی بغاوت نہیں کرے گا۔ حالانکہ اللہ کریم نے سب تو پہلے دن بھی ساڈے بابے آدم علیہ الصلوۃ والسلام نو بھی یہی فرمایا کہ جس جہان چ جا رہے ہو، لکم فی الارض مستقر و متاع الی حین، او دنیا بھی عارضی ہے تے جیڑی زندگی اسا تینوں دنیاوی دے رہے ہیں او بھی عارضی ہے، تیری زندگی بھی ختم ہو گئی ہے تے اس جہان نے دنیا نے بھی ختم ہو گئی۔ اسے واسطے اللہ پاک نے بار بار اس چیز کا ذکر فرمایا ہے۔ میں اس گلو بیٹھا سمجھائی نا کہ جڑا بندہ اپنے آپ نو بندہ کھوجدا ہے، کم از کم اس دے اندر اے فکر تے سوچ دا ہونا ضروری ہے۔ جماعتاں دے اندر تقسیم ہونا اے بات دی بات ہے، بریلویاں تے موت کو نہیں آونی، دیوبندیاں تے بولو یار، مولویاں تے نہیں آونی، تے جڑے مشکل کشائی دا دعویٰ کر دین او وی مردے پہن کے نہیں مردے پے، تے جڑے دھیاں پوتر دیون دے تویز لے کے ٹھیکےدار بڑے بیٹھے ہیں انہاں بامنا تے موت کوئی نہیں آونی، موت ہر کسے تے آونی ہے۔ تے جے بندہ اسے موت نو بھی یاد رکھے، بندہ ہو کے کدی بھی سوڑے محمد کی سوڑی شریعت دا باغی نہیں ہو سکتا، کیونکہ اس نو پتہ ہے بھاوے میں جتنے جرائم بھی کر لوا ایک دن اس شہنشاہ دی عدالت اج میں حاضر ضرور ہو گیا۔ تو یقینی بات ہے کہ اگر اسا اے سبق اپنی زندگی دے اندر بھر لئیے تو کدی بھی مذہب دے نام تے جماعتاں بڑھ سکدیا نہیں ہے۔ فرق اتنا ہے، اسا اپنے مردہ نو بڑے با عزت و احترام دے طریقے دے مطابق اس نو اسا دفن کرنے ہے، جنازہ پڑھ دے ہے، جنازے وچ او دے حق وچ دعائے مغفرت کرنے ہے۔ مردے تو ہندوؤں دے بھی پے، سکھ بھی مردے پے، تے جڑے مڈھوں رب دی ذات دے ہی منکر ہیں دہریے، او ادن اے نظام خود بخود چلدا پیا، اے دے چلاون والا کوئی الہ تے اللہ کوئی نہیں، اونوں ادن دہریے، انہاں دا مذہب ہوندا ہے بے اے نظام کائنات خود بخود چلدا پیا، اے دے چلاون والا کوئی نہیں۔ او جو نظام کائنات دے چلاون والے دے بھی منکر ہیں تاں وی او وی مردے پہن کے نہیں مردے پے۔ ہندو تے سکھ جڑے ہیں او جلا چھڑے دن میت نو، راکھ ہو گیا گنگا دے اندر او دی سواہ نو لڑھا چھوڑیا،
تے سکھ تے کئی اج دے وی آدن مر گئی بولڑی ماں ہر کا ونجنا اسے راہ ہر کا وینا اسے راہ مسلمان اے تاں وی مرنا اے کافر اے تاں وی مرنا اے ساری دی ساری انسانیت نے من لیا کہ مرنا ہے مگر موت نو نہیں منیا تو تانوں پتہ کیڑے ٹولے نے نہیں منیا ایک ٹولا انج دا ہے جڑا موت نو مندا او دا پتہ ہی نہیں ڈر دے ہو کہ نہیں مولوی ویچ تو نہیں آئے بیٹھے کر والے مولوی موت نو نہیں ملتا وہ آتا ہے مردے شردے نہیں ہک جا تو اٹھی کے دوئی جاتے لگے وہی دے رہے برکا وٹا وہی دے نقل مکانی کر وہی دے منتقل ہو وہی دے دیکھو کیسے کیسے الفاظ کڈن مولوی دے منتقل ہو اندر اگے تا انتقال رقبے دے ہوندے ہن مولوی دا بھی انتقال ہو لگا نہیں منیا رب دی اس موت والے فیصلے نو تا ملا نے نہیں منیا باقی ہر فرقے والا من گیا ہے کہ موت کو نو پاک ذات ہے تا صرف کون ہے ایک اللہ دی ذات ہے تو اس واسطے اللہ کریم نے فرمایا کہ میرا سونا پیغمبر تو بھی انہاں نو ایو ہی سبق سنا انفقوا مما رزقناکم من قبل ان یأتی احدکم الموت خرچ کر لو اپنی جان نو خرچ کر لو اپنے مال نو خرچ کر لو میں اللہ دیاں دتیاں یا نعمتاں نو اکھ میری نعمت زبان میری نعمت جا کے بو بیٹھے میرے سامنے ہو ای وجود بھی میں اللہ دی نعمت ہاتھ بھی میری نعمت اکنا نال سننا بھی میری بولو اکھاں نال ویکھنا اے میں رب دی نعمت زبان نال بولنا اے میں رب دی نعمت پیراں نال چلنا اے میں رب دی نعمت اللہ فرماندا ہے انہاں نعمتاں نو استعمال کر لے خرچ کر لے قبل اس وقت دے آمن تو پہلے اس ٹائم دے آمن تو پہلے اس دن دے آمن تو پہلے کیڑے ٹائم تے دن تو پہلے آئی آتی یا احدکم الموت موت دے آون تو پہلے خرچ کر لے جے جیندے تا اس اکھ نال ویکھ پیا اے جیندے تے اس ہتھ نال پکڑے دا پیا اے جیندے تے ان لتاں تے پیراں نال ٹر دا پیا اے جیندے ان اکھاں نال ویکھ پیا اے جیندے تا اس زبان نال بول بول کے جواب دے دا پیا اے جیندے تے ان کناں نال سن دا پیا اے مگر جد موت آوڑی آئے اس وقت تیرے اندر بولن دی طاقت وی نہیں آنی ویکھن دی طاقت وی نہیں آنی چلن دی طاقت وی نہیں آنی کھاون دی طاقت وی نہیں ہونی مگر سنن دی طاقت ہونی اے بولو کیوں انجی ہو سی بے اللہ دی نعمت تو باہر ہو سی ہاں اللہ دے قرآن دا فیصلہ ہے او بھائیو
ਇੱਥੇ ਬਰੇਲਵੀਆਂ ਤੇ ਦਿਓਬੰਦੀਆਂ ਤੇ ਹਿੱਟ ਕਰਨਾ ਮਕਸੂਦ ਨਹੀਂ ਤੇ ਬਿਲ ਖਸੂਸ ਜਦੋਂ ਬੰਦਾ ਮਿੰਬਰ ਰਸੂਲ ਤੇ ਬੈਠਾ ਹੋਵੇ ਉੱਥੇ ਵਤ ਜਾਣ ਕੇ ਕਿਸੇ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਹਿੱਟ ਜਾਂ ਤਨਕੀਦ ਕਰੇ ਉਸ ਤਬਲੀਗ ਤੇ ਵੀ ਲਾਨਤ ਤੇ ਉਸ ਤਬਲੀਗ ਕਰਨੇ ਵਾਲੇ ਤੇ ਵੀ ਲਾਨਤ ਆਏ ਕਿਸੇ ਤੇ ਹਿੱਟ ਕਰਨਾ ਮਕਸਦ ਨਹੀਂ ਆਏ ਮਕਸਦ ਇਹ ਕਿ ਰੱਬ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਜਿਹੜਾ ਪੈਗਾਮ ਦਿੱਤਾ ਹੈ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਸੋਹਣੀ ਸੂਰਤ ਸੀਰਤ ਕਿਰਦਾਰ ਨੇ ਇਸ ਉਮਤੀ ਦੇ ਹਰ ਫਰਦ ਨੂੰ ਜਿਹੜਾ ਸਬਕ ਦਿੱਤਾ ਹੈ ਉਹ ਇਹੋ ਦਿੱਤਾ ਹੈ ਅਨਫਿਕੋ ਮਿੰਮਾ ਰਜ਼ਕਨਾਕੁਮ ਮਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਰੱਬ ਦੇ ਰਸਤੇ ਤੇ ਖਰਚ ਕਰਨਾ ਹੀ ਤਾਂ ਕਰ ਲੈ ਜਾਨ ਨੂੰ ਖਰਚ ਕਰਨਾ ਹੀ ਤਾਂ ਕਰ ਲੈ ਜੋ ਮਰਜ਼ੀਆਂ ਦੇ ਰੱਬ ਦੇ ਰਸਤੇ ਤੇ ਖਰਚ ਕਰ ਲੈ ਜਦੋਂ ਤੇਰੇ ਉੱਤੇ ਮੌਤ ਆ ਗਈ ਵੱਲ ਖਰਚ ਕਰਨੇ ਦਾ ਮੌਕਾ ਨਸੀਬ ਦੇਖੋ ਹੁਣ ਕੁਰਾਨ ਪਾ ਕੇ ਆਦਾ ਮਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਖਰਚ ਕਰ ਮਰਨ ਤੂੰ ਅਨਫਿਕੂ ਖਰਚ ਕਰੋ ਕਦੋਂ ਤੱਕ ਮਿਨ ਕਾਬਲੇ ਆਈ ਯਾ ਅਤੇ ਯਾ ਆਹਦਾ ਕੋ ਮੋਲ ਮੌਤ ਮਰਨ ਤੂੰ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਕੀ ਕਰਨ ਲੈ ਬੋਲੋ ਯਾਰ ਖਰਚ ਕਰ ਲੈ ਅੱਲਾ ਆਦਾ ਮਰਨ ਤੂੰ ਪਹਿਲੇ ਖਰਚ ਕਰ ਮੌਲਵੀ ਆਦਾ ਮਰਨ ਤੂੰ ਕੁਰਾਨ ਦੇ ਉਲਟ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਹੈ ਹੁਣ ਉਹ ਜਿਹੜਾ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਵਾਲਾ ਖਰਚਾ ਕਰਦਾ ਹੈ ਖਾਂਦੇ ਤਾਂ ਤੁਸੀਂ ਵੀ ਹੋ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ ਹੋ ਤਾਂ ਹੀ ਇੱਥੇ ਆ ਕੇ ਢਿੱਲੇ ਹੋ ਗਏ ਅੱਲਾ ਦਾ ਮਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਖਰਚ ਕਰ ਮੌਲਵੀਆ ਤਾਂ ਮਰਨ ਤੂੰ ਤੇ ਦੋ ਚਾਰ ਦਿਹਾੜੇ ਨਹੀਂ 40 ਦਿਹਾੜੇ ਮੁਸਲਸਲ ਕਰ ਤਾਂ ਹੀ ਮਰਨ ਵਾਲਾ ਉਹ ਰਸਤਾ ਅਗਲਾ ਸਾਫ ਹੋ ਸੀ ਅੱਲਾਹ ਅੱਲਾ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ ਮੌਤ ਵਾਲਾ ਇੰਜ ਦਾ ਫੈਸਲਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਰੱਬ ਨੇ ਤੇਰੇ ਜੰਮਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਵੀ ਫੈਸਲਾ ਫਰਮਾ ਦਿੱਤਾ ਹੈ ਅੱਲਾ ਜੀ خلق الموت والحياة ਤੇਰੇ ਜੰਮਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅਸਾਂ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵੀ ਮੁਕਰਰ ਕਰ ਦਿੱਤੀ ਤੇ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਇਖਤਿਤਾਮ ਤੇ ਵੀ ਮੈਂ ਰੱਬ ਨੇ ਮੋਹਰ ਲਗਾ ਦਿੱਤੀ ਨਾ ਕੋਈ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਧਾ ਸਕਦਾ ਹੈ ਤੇ ਨਾ ਘਟਾ ਸਕਦਾ ਹੈ ਨਾ ਘਟੀ ਹੋਈ ਨੂੰ ਵਧਾ ਸਕਦਾ ਹੈ ਤੇ ਨਾ ਵਧੀ ਹੋਈ ਨੂੰ ਫੋਕਿਆਂ ਤੇ ਟੋਣਿਆਂ ਟਪਲਿਆਂ ਤੇ ਮੰਤਰਾਂ ਤੇ ਤਵੀਜ਼ਾਂ ਨਾਲ ਘਟਾ ਸਕਦਾ ਹੈ ਕਿਉਂਕਿ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇ ਮੌਤ ਦਾ ਮਾਲਕ ਕੌਣ ਹੈ ਲਾ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਮਾਲਕ ਵੀ ਕੌਣ ਏ ਤੇ ਤੇਰੀ ਮੌਤ ਦਾ ਫੈਸਲੇ ਕਰਨੇ ਵਾਲਾ ਵੀ ਕੌਣ ਹੈ ਤੇ ਜਦਾ ਤੇਰੇ ਉੱਤੇ ਮੌਤ ਆਵੈਣੀ ਹੈ ਤੈਨੂੰ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿ ਮਰਨੇ ਦੇ ਬਾਅਦ ਤੈਨੂੰ ਕਬਰ ਵੀ ਮਿਲਣੀ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ ਮਿਲਣੀ ਤੇਰਾ ਵਜੂਦ ਗਲ ਸੜ ਗਿਆ ਜ਼ਰੇ ਨਾਲ ਜ਼ਰਾ ਹੋ ਗਿਆ ਹੈ ਮਗਰ ਇਹ ਵੀ ਸੁਣ ਲੈ ਮਾ ਕੁੰਨਾ ਅਨਿਲ ਖਲਕ ਗਾਫਲੀ ਮੈਂ ਆਪਣੀ ਬਣਾਈ ਹੋਈ ਚੀਜ਼ ਤੂੰ ਬੇਖਬਰ ਨਹੀਂ ਹਾਂ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਕੋਈ ਜ਼ਰਾ ਜ਼ਰਾ ਬੁਲ ਬੁਲ ਤੇ ਤੇਰਾ ਵਾਲ ਵਾਲ ਖਿੰਡ ਚੁੱਕਾ ਹੈ ਤੇਰੇ ਵਜੂਦ ਦੇ ਜ਼ਰੇ ਜ਼ਰੇ ਦਾ ਇਲਮ ਰੱਖਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਲਾ
من علمه إلا بما شاء. اللہ فرماندا ہے تیرے وجود دے ذرے ذرے دا علم رکھن والا کون ہے ماں ان دا کون یا فد و ماں ان دا اللہ با فد اس مک وین ختم وین آئے او تیرے رقبے وی ختم تیرے مال و دولت وی ختم تیرے دھیاں تے پتر وی ختم تیرے سارے تے سارے بزنس تے کاروبار وی ختم حتیٰ کہ خود بزنس تے کاروبار کرنے والا وی ختم وین آئے اس جہان چران والا وی ختم وین آئے اس جہان وی ختم ہو وین باقی کیڑی شے بچڑی اے ماں ان اللہ با ہمیشہ رہن والا کون بولو موت تیرے اتے آوڑی ہے تے جڑیاں سوچاں تے آرزوئیں تے حسرتاں لئی ودائیں ساریاں اتھے دیاں اتھے ہی رہ رہی سب کچھ ختم ہن اللہ تا فرماندا ہے جو اتھے تواڈے کول ہے ینفت او ختم ہے تے جو میرے کول ہے او ہمیشہ بولو یار اچھا تے جسم بندے دا اللہ خدا دا منہا خلقناکم توانو اسا کتھو بنایا ہے مٹی چو بنایا ہے اے مٹی ایتھے ہے اے مٹی آلی شاہ ہے ایتھے ہی رہ گئے روح مٹی چو آیا قل الروح من امر ربی روح کدو آیا اتو آیا جیڑی شاہ تلو دی ہے ایتھے ہی ختم جیڑی اتو دی ہے او ختم نہیں گلتی سمجھ آئی نہیں جسم آئی اتھو دا سا انو اتھے پور چھوڑیا روح آئی ادو دا او ادھے ٹور گیا ہون جیڑا بندہ آنکھے جو نہیں نہیں ہے جوتیاں دی کھیل بھی سڑ دا پہ ہے جوتیاں دی کھسکاٹ سڑ دا ہے حضرت تھوڑ گیا ہاتھ ہولے رکھو جی آ دو تو میں اتنے بہ رہا تو آئی دے میں زندہ ہاں مگر آج تے مردہ دلوں میں زندہ کرنے کی کوشش پیا کرے رہا بندے کا شالا دل زندہ ہونا چاہیے ہے دل مردے نہ کرو جتھے کوئی لگا پیا تے آخو ٹھیک لگا پیا کوئی سجی ٹھکیندا کوئی کھبی ٹھکیندا تو اگو واہ واہ سبحان اللہ ماشاءاللہ نعرہ تبخیر تے نعرہ تکبیر کدی اے سوچے آئی کہ جے دے نعرے بیٹھا مرے نا اس کدی قرآن نو پڑھ کے سنایا یا نہیں سنایا قرآن دے نیرے نہیں ویندا ملا باقی تینو دنیا دی ہر تحریر پڑھ کے سنا وی سی فلاں بزرگوں نے یہ لکھا ہے ہمارے اکابرین نے یہ لکھا ہے جدا مرنا ہی کوئی ایک اکابر تیرے کٹھے بھی دفن ہو رہے اس لیے انہوں آخا کرو نا میں جٹ جاہلا جدا میں تو اڑکل مسئلہ پوچھتا ہوں تو ساتھ دیا بے تو ساتھ جٹا نو اس دین اچ پاون دی ضرورت کوئی نہیں تے تو سہی سانو آخیا بے قبر اچ کتنے سوال ہو سن بولو کہ سانو کہے پکوائے اللہ یہ حال ہے اس قوم دا اے مولوی پکوائے نا ہن جس ٹائم مر گیا وہ رسانو چاہیے
بھائی حضرت تسا آپ آکھیا بھائی تسا جٹو ان پڑھو تانوں دین دے معاملے چ وڑن دی ضرورت کوئی نہیں لہذا اگا تا منکر نکیر انہوں نے سوال کرنا ساڈا تا مردہ ہائی ان پڑھ تسا مولوی اوراں نوں نال کٹھے تنے نے آ جو دی جاتے جواب تا تسا دیتی رکھیا ہے مولوی اتھے تیار ہو سی نہیں اتھے آ تھا کہ تانوں دین اچ پڑھن دی ضرورت تے جتھے سوال جواب کھلیا نال اگلے پوچھنے اتھے مولوی ساتھ نہیں دیندا چلو خیر بہرحال جیڑا مر گیا او اجا وی جے موت شوت نہیں آئی برکا وٹایس اونے ہی تیری میری ریوڑیاں تپاسے حلوے دالاں ہر بلا کھاندا پیا ہے تو پھر انہوں کڈو باہر لے آؤ گھر وہ جی جیندا ہی پیا تو والو اس تے اس وچ فرق کیڑا رہ گیا تا اللہ نے فرمایا قل ان الموت الذی تفرون منه فانه ملاقیکم فرما دیجئے میرے محبوب جتنا ہی نسنا ہی نے موت تو نسلو فانه ملاقیکم ایک دے توانو او دنال ملاقات ضرور کرنی پونی ہے جداں تیرے اتے موت آونی ہے ول تو کدے لوٹ کے وین ہے سم تردو شہادا اللہ فرماندا ہے ول اس وقت تینوں اساں لوٹا لونا ہے تیرا دنیا نال تعلق تے جوڑ نہیں ہونا بلکہ تردون الی عالم الغیب ول تیرا سفر کیڑے پاسے ہونا ہے بولو حالانکہ جسم تے ادے پیا تے اللہ لے پاسے کڑی شے ویندی پئی بولو نا روح ہے تے جے کرو نیک بندہ ہے او دے روح نہ تا اللہ کریم نے جنت دا داخل نصیب فرما دے وانا ہے خود اللہ دا قرآن فرما دا ہے الذین تتوفاہم الملائکہ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنة جدا طیب تے مومن پاک بندے دوتے موت آندی یوں ہی او دے فرشتے او دا روح پہ کٹ دے آن دے روح کٹن تو پہلے ازرائیل آ کے اس مومن بندے نو آدھا ہے السلام علیکم او اللہ کریم تینو دعائیں پیا دیندا ہے ایک واری تا ویکھ کے مرنے والا انہاں فرشتیاں نو وڈا حیران ہوندا یار ان دی شکل صورت والے میں اگے دنیا تے کدی نہ ڈٹھے اے کیڑیاں شکل و صورت والے میرے کول آ گئے انہاں دیاں اوپریاں شکلاں نو ویکھ کے مرنے والا بڑا حیران تے پریشان ہوندا ہے اللہ فرماندا ہے او یارو اے میرا بندہ پریشان ہوندا پیا نے جلدی جلدی ونجو تے دیکھنے جاکھو پریشان ہو السلام علیکم تینو اللہ پہ سلام دیندا ہے ایو جائے مومن نو جدا اللہ سلام پہ آتے داوے او دے روح نکلن دے نالیو نو آدے او دو خلو جانا اللہ کریم نو اعتماد آئی تیری زندگی دی ہر ادا تے تیری زندگی دی ہر حرکت سکول نو رب نے پسند جو فرما لیا تیرا حساب کتاب لکیا لمن ہے جے تیرا حساب لویے تا تیری توہین ہے جد تیری زندگی دی ہر ادا نو میں اللہ نے پسند فرما لیا ہے چلو یارا ادخلو
جلنا اسا اجو بغیر حساب دے تینو جنت دا داخل نصیب کر دے لے آئے اور اپنے ایمان نال دسو مسلمان لو جڑے مومن بندے دے روح نکلن نال ہی رب نے اونوں جنت دا داخل نصیب کر دتا ہے اونوں تیریاں میریاں کنیاں سیویاں دی کڑی ضرورت ہے اونوں تیرے میرے مکھیاں دے مارے ہوئے تکے ہوئے حلویاں دی کڑی ضرورت ہے جس مومن نو اللہ نے جنت دے محل دے دتے ہوئے جنت دیاں نعمتاں نال نواں چھوڑیا ہوئے او تا جنت جگیا پیا ہے جڑا 40 دن تک کھانا کھاندا پیا ہے اے مولوی جہنم دا سٹھا پیا بندا ہے مرنے والے نو تا اللہ نے خوشیاں جنت والی نصیب کر چھوڑیا ہے اللہ اللہ جزاک اللہ نعرے گھٹ مارو ٹائم ڈھیر سارا ہے تو میرا خیال ہے کہ میں ادھا پونا گھنٹہ ہور لا لواں میں نہیں بھائی اج کل جمہوری ہے نا تو ہوں تاری رائے دا لونا بھی تو ضروری ہے ساری رات معلوم ہوتا میں جنریٹر تے چلتا رہا نا بھائی ساری رات خیر گل نو سمجھو جس بندے دے اندر یہ سوچ تے فکر پیدا ہو گئی ہے کہ میں اپنی زندگی دی ہک ہک حرکت دا حساب کینو دیونا ہے میرے اتے موت آونی ہے تے میں مر کے کہیں دی عدالت یا حاضر ہونا ہے اللہ دی عدالت پھر کدی دانستہ طور تے سونے محمد معصوم دی معصوم شریعت دی نافرمانی نہیں کر سکتا تا اللہ دے قرآن نے فرمایا ہے اللہ موت انج دا اٹل فیصلہ ہے موت اے نہیں ویدھی کہ اے دے اتے جدہ موت آ گئی تا پچھاں والے دے بیوی بچیاں دا کے بنسی اے دے جدہ معصوم دھیاں معصوم پترین پچھو کما ون والا وی آ جاں کوئی نہیں مگر اے اللہ دا فیصلہ ازا جا اجلوم لا یستاخرون سا جد رب ولوں او وقت مقرر آویندا ہے ول ایک سیکنڈ وی اگا پچھا آن دی جرت بولو کوئی نہیں آئے کیوں کیونکہ آڈر دیوانا لکاؤنے ایک واری اللہ دا نام تا اچلا ہو چا آڈر دیوانا لکاؤنے اللہ الذی خلق سبع سماوات ومن الارض مثلہن یتنزل الامر بینہن لتعلموا اللہ فرماندہ ہے سات آسمان بنائے سات زمینہ میں رب نے بنایا
اے میں مولویاں تے پیراں تے گدی نشیناں دے حوالے نہیں کیتی بلکہ یتنزل الامر بینہم اس چودہ طبق دی کائنات دے اندر حکومت چلاون والا کون بولو الامر بینہم ستا دھرتیاں دے وچ ستا آسماناں دے وچ تے زمین و آسمان دے درمیان انہاں وچ حکومت اختیار چلاون والا کون ہے الشمس والقمر والنجوم مسخرات بأمره اللہ فرماندا سورج بھی چند بھی ستارے بھی مسخرات بأمره دتے بھی امر تے حکومت تے اختیار چلاون والا کون کیوں اللہ لہ الخلق والامر چونکہ انہاں نو بناون والا کون ہے انہاں ساریاں چیزاں دا خالق کون ہے میں والامر تے اپنی بنائی ہوئی ذرہ ذرہ چیز تے حکومت وی چلاون والا کون تے اس انسان نو ہی بناون والا کون ہن تو بولو یار پتر رب دیتا ہے اے اللہ دیتا نہیں رکھ دو بلکہ پیران دیتا ہے نہ رکھی ہوئے دن تے کئی دن محمد بخش رسول بخش غلام بخش حسین بخش تے بخشیش کرنے والا کون ہن بولو نا اے آدھے رسول بخش حسین بخش ان کیوں نہیں آدھا جو اللہ بخش کیونکہ بخشنا لگا ہو رہے ساڑی بولی چ بخش تو قرآن کے آدھا ہے زکریہ پیغمبر پیا منگدا ہے تے کیویں پیا منگدا حبلی حبلی اللہ میں بھی بڈھڑا ہو گیا میری بیوی بھی بانج ہو گئی میرے کول تو اسباب اولاد والے کوئی نہیں اللہ حبلی ہون بغیر اسباباں دے بخشن والا کون بولا اللہ دا پیغمبر پیا دے کہ جڑے تو اے دنیا تے اسباب بنائے ہاں او اسباب تا مک گئے ہون بغیر مل دے اپنے خزانے وچ پتر بخشن والا کون تے معلوم ہویا اللہ بخش بخشن والا کون ہے بولو یار اس واسطے اے نام جڑے رکھی ودے آئے اے سونے پیغمبر دی سونی شریعت دے خلاف ہے ہاں ذرہ ذرہ کائنات حکومت اختیار چلاون والا کون ہے اللہ کریم نے فرمایا ہے جدن ساری دھرتی میری ہے ہن تیری تقدیر دے فیصلے بھی کرن والا کون ہے ہن میں جڑا ایتھے آیا بیٹھا اے کہندی تقدیر دے فیصلے اللہ دے نال اینے شرم تے نہیں آندا پیا وہ اچا بولو تاکہ رب دے منکر تے رب دے گستاخا دا ہاں تا سڑے نا اے تقدیر دے فیصلے چلاون والا کون ہے
بولو ایک کہندی تقدیر نال میں آیا بیٹھا ایک کہندی تقدیر نال تسا آئے بیٹھے ہو کیونکہ تیرے میرے ایک ایک ساتھ کنٹرول رکھن والا کون ہے تیری میری ایک ایک حرکت اختیار رکھن والا کون ہے ہاتھ جوڑ کے میں عرض کیتی ونجا ناراض بھی نہیں ہونا اے ہٹ بھی نہ پے سمجھے آئے اللہ فرماتا تو تا جماعت پیڑ دے اندر آئے خلق ہو فقدر ہو تیری زندگی دی تقدیر دے فیصلے میں اللہ لکھ دیتے آن چلو تو آدھا میں نہیں لیندا اللہ نے لکھ دیتا کہ اتنے پتران دے بعد وال ام سعید نو میں کلیم اللہ پتر دے آنا ہے اس نے قدو تک دنیا تے جی دے آران ہے اس نے پڑھنا ہے قرآن دا قاری ہونا ہے عالم بننا ہے ولی اس نے پیو دی مسند تے بیٹھ کے رب دا قرآن لوگاں نو سناونا ہے لوگاں نو کوئی چنگے اکثر تے کوئی گندے اکثر اے دا فلانی طریق نو ایکسیڈنٹ ہونا ہے اے دی لت بھجوانی آئے اس دی موت کدو آنی آئے فقط رہو اس دی زندگی دی ایک ایک تقدیر دے فیصلے کرنے والا کون ہے بولو اس نے کدو کٹھیا لے آونا ہے تے جدا آونا ہے کتنے مولویاں دا ہاں سلنا ہے کتنے مومنا دا ہاں ٹھلنا ہے کتنے اینو دعائی پہ دیں دے ہونے کتنے اینو پلوتے پہ کریں دے ہونے کنا دیا دعائی نو میں قبول کرنا ہے تے کنا کانا دے بھوکن دیا آوازا نو میں رد کر دے ہونے اس تو او دو تاکینا دے سینے تے چڑھ کے رب دا قرآن سناونے جڑا فقط درہو او دی تقدیر لکھن والا کون ہے جدا رب دی تقدیر لکھی ہوئی دے اللہ اس میں رجحال دے اندر کلیم اللہ نے آمنا وا رب دا قرآن سناونا وا لہذا سارے منڈی آلے رال کے کوئی پھوکا چا مارے کوئی منتر چا چلاوے کوئی جادو چا کرے کوئی تویز چا لکھے کوئی ہڈیاں چا پورے کوئی تویز لکھ کے تے بیری تے چٹنگے کوئی حال حال پیا گھتیں داوے کوئی پیا دوے یا پولیس یا پولیس یا پولیس ساری دنیا نو سڑ پیا مرے داوے اللہ فرما دائے فقط دراؤ میں اللہ نے جو لکھ چھوڑے آئے ایسا آمنا ہے تو انو گج گج کے قرآن سناونا ہے ساری دنیا بھی مل کے آ جاوے ایتا رستہ روک سکدا کوئی نہیں ہے کیونکہ فیصلے کرنے والا کون ہے بولو ہاں رب دی تقدیر ہوندی ہے تے فرعون دی تدبیر ہوندی ہے فرعون دی کی ہوندی ہے تدبیر ہوندی ہے تے رب دی تقدیر ہوندی ہے فرعون دی تدبیر ہے کہ دنیا تے موسیٰ نہ آوے رب دی تقدیر ہے کہ اوسی بھی صحیح تے پلسی بھی تیرے گھر وچ تے جوان کر کے نبوت دسہرا میں رب آپ انہوں پوا چھوڑنا ہے تدبیر نال نظام کائنات نہیں چلدا کس نال چلدا ہے رب دی بولو نا یار رب دی تقدیر نال تے جتھے رب دی تقدیر آ جائے اتھے بھاویں ساری کائنات ہی مل کے آ جائے رب دی تقدیر دے فیصلے دا مقابلہ کوئی نہیں کر سکتا اس گل تے ایمان ہے سچی گل کریا یار جھوٹ نہ بولیا کرو میرے سامنے ہاتھ کھڑا کرے سوچا مگر تواڈے اندر دی حالت نو جاننے والا کون ہے جڑے اس گل تے دلو ہو کے ایمان رکھ دے او ہاتھ کھڑا کرو ماشاءاللہ اس تے ایمان ہے تواڈا تو پھر صاف ظاہر ہے جے گل وچ بدھی بیٹھے ہو بازو وچ بدھی بیٹھے ہو اینو لا کے سٹ چھوڑو کیونکہ تواڈے نال ہونا او کچھ جڑا کچھ رب دی تقدیر ہے جی انجے نا تے پھر تویزاں شویزاں دی کوئی ضرورت ہے
ਹੁਣ ਉਹੀ ਬੋਲੋ ਜਿਹੜੇ ਲੈਂਦੇ ਰਹਿੰਦੇ ਹੋ ਕਰਵਾ ਲਿਓ ਤਵੀਜ਼ਾਂ ਸ਼ਵੀਜ਼ਾਂ 'ਚ ਕੋਈ ਅਸਰ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ ਭਾਈਓ ਮੁਲਕੀ ਹਾਲਾਤ ਦਾ ਤੁਹਾਨੂੰ ਅੱਛੀ ਤਰ੍ਹਾਂ ਪਤਾ ਹੈ ਨਾ ਬਹਰਾਲ ਦੁਆ ਤਾਂ ਇਹ ਕਰੀਏ ਜੋ ਅੱਲਾਹ ਸ਼ਾਲਾ ਸਾਡੇ ਮੁਲਕ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਫਰਮਾਏ ਅੰਦਰੂਨੀ ਬੈਰੂਨੀ ਹਰ ਕਿਸਮ ਦੀ ਸਾਜ਼ਿਸ਼ਾਂ ਤੋਂ ਅੱਲਾਹ ਸਾਡੇ ਇਸ ਮੁਲਕ ਪਾਕਿਸਤਾਨ ਨੂੰ ਮਹਿਫੂਜ਼ ਫਰਮਾਏ ਤੇ ਜਿਹੜੇ ਹਾਲਾਤ ਹਨ ਗੌਰਮੈਂਟ ਵੀ ਵਿਚਾਰੀ ਬੜੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ ਸਿਆਸੀ ਤੌਰ 'ਤੇ ਬੜਾ ਇੱਕ ਬਹਰਾਨ ਜਿਹਾ ਹੈ ਤੇ ਹੁਣ ਇਤਨੀ ਸਾਰੀ ਦੀ ਸਾਰੀ ਰਿਆਸਤ ਜੋ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਤਵੀਜ਼ ਨਹੀਂ ਲਿਖੀ ਸਕੀ ਨਾ ਕਾਹ ਕੋਲ ਚੁੱਪ ਕਰਕੇ ਤਵੀਜ਼ ਲਿਖ ਕੇ ਕਿਦਾਂ ਹੀ ਕਿਸੇ ਚੌਕ 'ਤੇ ਲਟਕਾ ਛੋੜੇ ਨਾ ਤਾਂ ਸਾਰੇ ਮਸਾਇਲ ਹੱਲ ਹੋ ਜਾਵੇ ਨਾ ਮਗਰ ਇਹਨਾਂ ਲੁੱਧੇ ਮਿਆਣਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਵੀ ਸਾਡਾ ਉੱਧੇ ਤਵੀਜ਼ ਨਹੀਂ ਚੱਲਦਾ ਕਿਉਂਕਿ ਉੱਥੋਂ ਡੇਵਣੀ ਕਾਈ ਸ਼ਾਇਦ ਆਈ ਇਹਨਾਂ ਜੱਟਾਂ ਨੂੰ ਤਾਂ ਅਸਾਂ ਲੁੱਟ ਕੇ ਖਾ ਲੈਣਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਈ ਦਾ ਦੱਪੇ ਲਾ ਲੈਣੇ ਤੋਂ ਭਾਈਓ ਅੱਗੇ ਵੇਖਦੇ ਪਏ ਹੋ ਵੀ ਹਾਲਾਤ ਬੜੇ ਕਸ਼ੀਦਾ ਹਨ ਮਹਿੰਗਾਈ ਉਰੂਜ 'ਤੇ ਹੈ ਗਰੀਬ ਵਿਚਾਰਾ ਤਾਂ ਹੁਣ ਰੋਟੀ ਖਾਵਣ ਤੋਂ ਹੀ ਬੜਾ ਔਖਾ ਹੈ ਬੜੇ ਤਕਰੀਬਨ ਹਰ ਬੰਦਾ ਡਿਪਰੈਸ਼ਨ ਦਾ ਸ਼ਿਕਾਰ ਹੈ ਇੰਜ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਤੂੰ ਅਤੇ ਮੈਂ ਜੋ 16 ਘੰਟੇ ਮਜ਼ਦੂਰੀ ਕਰਕੇ ਆਵਾਂ ਹੈ ਅਤੇ ਤੂੰ ਲਗਾ ਵੰਜੇ ਤਵੀਜ਼ ਲਵਣ ਅਤੇ ਉਹ ਆਖੇ ਵੀ 10,000 ਵਾਲਾ ਲਾਉਣਾ ਜਾਂ 5,000 ਵਾਲਾ ਲਾਉਣਾ ਹੈ ਤੇਰੀਆਂ ਤਾਂ ਮੁੜ ਸਾਰੀਆਂ ਮੁਸ਼ਕਲਾਂ ਉੱਥਾਂ ਹੀ ਹਾਲ ਨਾ ਹੋਵੇ ਸਰ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦਿਓ ਕੁਝ ਖੌਫ ਖੁਦਾ ਕਰੋ ਆਪਣੇ ਅੰਦਰ ਤਬਦੀਲੀ ਈਮਾਨ ਦੀ ਲੈ ਆਓ ਆਪਣੇ ਅੰਦਰ ਸੀਰਤ ਅਤੇ ਕਿਰਦਾਰ ਅਤੇ ਅਮਲ ਦੀ ਤਬਦੀਲੀ ਲੈ ਆਓ ਇਹ ਜਿਤਨੀਆਂ ਵੀ ਨਹੂਸਤਾਂ ਅਤੇ ਲਾਨਤਾਂ ਦੇ ਅੰਦਰ ਅਸਾਂ ਦਿਨ ਬ ਦਿਨ ਫਸਦੇ ਜਾ ਰਹੇ ਹਾਂ ਉਸਦੀ ਵਜ੍ਹਾ ਇਹ ਹੈ ਕਿ ਅਸਾਂ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਨਾਲ ਵਫਾ ਨਹੀਂ ਕੀਤੀ ਇੱਕ ਅਦਨਾ ਤੇ ਘਟੀਆ ਜਾਏ ਹਕੀਰ ਤੇ ਖਸੀਸ ਜਾਏ ਸਿਆਸਤਦਾਨ ਪਿੱਛੇ ਜਾਨ ਦਾਉ ਤੇ ਲਾ ਦਿੰਦਾ ਤੇ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਮਾਸੂਮ ਤੋਂ ਵੱਧ ਕੇ ਸੋਹਣਾ ਤੇ ਸੁਥਰਾ ਲੀਡਰ ਕਾਇਨਾਤ 'ਚ ਕੌਣ ਆ ਸਕਦਾ ਹੈ ਤੂੰ ਉਸ ਪਿੱਛੇ ਮਰਨਾ ਕਬੂਲ ਕਰਿਆ ਸ਼ਤਰ ਬੇਮੁਹਾਰ ਤੇ ਬੇਸ਼ਰਮ ਤੇ ਬੇਹਯਾਵਾਂ ਦੇ ਪਿੱਛੇ ਆਪਣੀ ਕੀਮਤੀ ਜਾਨ ਨੂੰ ਜ਼ਾਇ ਕਰੇਂਦਾ ਤੇ ਇਹ ਜਾਨ ਅਗਰ ਤੇਰੇ ਕੋਲ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਜਾਨ ਮੰਗਦਾ ਨਹੀਂ ਇਹੋ ਕੁਝ ਆਦਾ ਆਪਣੀ ਜਾਨ ਨੂੰ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਜਾਨ ਦੇ ਪਿੱਛੋਂ ਟੋਲਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇ ਪਿੱਛੋਂ ਹੀ ਟੋਲ ਪਵੇ ਤਾਂ ਵੀ ਅੱਲਾ ਕਰੀਮ ਤੇਰੇ ਸਾਰੇ ਦੁਨੀਆਂ ਦੇ ਘਾਟੇ ਇੱਥਾਂ ਹੀ ਪੂਰੇ ਫਰਮਾ ਚੁੜੇ ਸੀ ਜਾਂ ਤੂੰ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਦਾ ਕਲਮਾ ਨਾ ਪੜੋ ਜੇ ਕਲਮਾ ਪੜਿਆ ਹੀ ਨੇ ਤਾਂ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਉਸ ਕਲਮੇ ਵਾਲੇ ਨਾਲ ਵਫਾ ਤਾਂ ਕਰੋ ਤਾਂ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਾਗਦੇ ਪਏ ਹੋ ਨਾ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲ੍ਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਇਹ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਇਖਤਿਆਰ ਕਹਿੰਦੇ ਹੱਥ ਦੇ ਅੰਦਰ ਏ ਬੋਲੋ ਤੇ ਇਸ ਮੌਤ ਦਾ ਫੈਸਲਾ ਵੀ ਕਹਿੰਦੇ ਹੱਥ ਦੇ ਅੰਦਰ ਏ ਕਿਸੇ ਦੇ ਫੂਕਿਆਂ ਤੇ ਮੰਤਰਾਂ ਤੇ ਤਵੀਜ਼ਾਂ ਤੇ ਟੋੜਿਆਂ ਟਪਲਿਆਂ ਨਾਲ ਕੋਈ ਮਰਦਾ ਨਹੀਂ ਤੇ ਕੋਈ ਮੋਇਆ ਜ਼ਿੰਦਾ ਹੁੰਦਾ ਨਹੀਂ ਕਿਉਂਕਿ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇ ਮੌਤ ਦੇ ਫੈਸਲੇ ਕਰਨ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਮਹਿਬੂਬ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਇੱਕ ਮੌਕੇ ਤੇ ਰੋਂਦੇ ਬੈਠੇ ਰੋ ਰੋ ਕੇ ਸੋਹਣੇ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਨੇ
سونے بول بولے تے فرمایا جڑے قریشیاں نے میں محمد پاک دے دل نو دکھایا جے توڑی میں اپنے چچا حمزہ دے قتل دے بدلے دے اندر 70 بندہ نہ قتل کر لواں او توڑی میں محمد پاک دے دل نو سکون بولو اللہ دے محبوب نے فرمایا لئن انا حییت لوگو جے میں زندہ رہ گیا لا اقتلن بہ سبعین اللہ فرماتا ہے اللہ سونے محمد کریم نے فرمایا جے توڑی میں اپنے قریشیاں دے 74 بندہ قتل نہ کر لواں او توڑی میں محمد دے دل نو سکون نہیں آونا اللہ دے رسول نے فرمایا ایک دے بدلے میں کتنے قتل کرنا چاہنا بولو تے نال اے بھی فرمایا آنا ہوئی اگر میں زندہ رہا تے ایک دے بدلے 70 بندہ تو سونے محمد کریم نے ثابت فرمایا کہ بدلہ اوہی لے سکتا ہے جیڑا زندہ ہوئے جس دوتے موت آ جائے وہ بدلہ لون دی طاقت نہیں رکھنا اللہ دے محبوب نے فرمایا لئن انا حییت لاقتلن بہ سبعین من سنادید قریش جے توڑی میں 70 بندہ قتل نہ کر لواں او توڑی میں آرام نال نہیں بانا خیر بہرحال وقت گزریا ہے اتو اللہ دا ڈر آ گیا ہے او میرا سونا محمد کریم ساڈا قانون تائی ان النفس بالنفس والعین بالعین والانف بالانف والاذن بالاذن والسن بالسن والجروح قصاص ایک دے بدلے ایک ہی کان دے بدلے کنے نک دے بدلے نکے دند دے بدلے ددے زخم دے بدلے زخم ہے تے تو سپے دیو ایک دے بدلے اللہ پاک نے فرمایا لیس لک من الامر شیئ میرا سونا اسا اختیار تینو نہیں دیتا بلکہ مختار کل کون ساڈے قرآن دا قانون اے ایک دے بدلے ایک لہذا میرا سونا اپنے سونے الفاظ واپس لاؤ تے قانون وران ہے جڑا قانون میں رب دا قرآن لے کے آیا سمجھ آئیے کہ نہ آئی کہ آئیے چلو میں سمجھا دینا قانون رب نے اے دس دیتا ہے جتھے قرآن دا فیصلہ آ جاوے اتھے بھاوے سچا فرمان رسول وی کیوں نہ ہووے اونو چھوڑ دیو مگر میرے قرآن نو چھوڑن دی اجازت بولو نا اس واسطے اللہ نے فرمایا اپنے الفاظ تسا واپس لے لو مگر میں رب دا قرآن دا قانون ایک دے بدلے
بولو نا اتھائی میں ایک مسئلہ سمجھاونا ہے جدا سونے پیغمبر دے سونے الفاظ حدیث مبارک ہے مگر او ٹکران دی پئی ہے سری رب دے قرآن دے حکم نال اللہ فرما دے سطر علی گل تو سا واپس لے لو چلنی اوے جڑی ان نفس بن نفس ایک دے بدلے بولو مثال دے طور تے اللہ دا قرآن ہن کے پیا فرماندا ہے لا یخلقون شیئا وہم یخلقون اموات غیر احیاء اللہ دا قرآن آتا ہے کہ کوئی مکھی بھی بناون دی طاقت نہیں رکھدا قبراں تے ونج کے سجدے پہ کرندے ہو دوروں تے نیڑوں کھلو کے انہاں نوں سڑ پہ مرندے ہو اللہ دے اموات غیر احیاء او مردین زندہ کوئی نہیں آئے اور جدا اللہ دا قرآن قانون دے بیان فرما دے اور بھاوے وڈی تو وڈی موتبر بھی حدیث والی کتاب کیوں نہ آ جائے اونوں تا چھوڑیا جا سکدا ہے مگر رب دے قرآن نو چھوڑن دی اجازت کوئی نہیں آئے اللہ دے قرآن نے جدا فرما دیتا ہے قل خوشیاں تے غمیاں دا مالک کون اجاڑن تے وساون والا کون رواون تے ہساون والا کون اور تو پیا دوویں جو نہیں نہیں کوئی حرج نہیں تویز لکھنا جائز تیرے مالی تے پیر تے کوڑے ہو سکدے نبی دے بولی قرآن دے مقابلے چ نہیں رہ سکدے تیرے مولوی تے پیر نو اسا کتھے ٹکن دینے آئے کیونکہ رب دے قرآن دا اے فیصلہ ہے جے رب دیاں مرضیاں بن گئیاں زکریا پیغمبر ایک سو تے وی سال توڑی روندا رہا ہے مگر رب نے ہاں تے نا نال جواب نہیں دتا تے جدا دیوان دا فیصلہ فرمایا ہے اللہ صد کے آدھا یا زکریا اللہ نبشیو کا بے غلام اسمو یحیی اللہ سڑ کے ادائے پس کر ہونا ستینو سڑ کے پتر دیا بشارتا پہ دینے آئے پتر بھی اجتا دے دے پہ آئے پتر بھی تینو دے دے پہ تے ناوی میں رب رکھ کے دے دا پہ پتر بھی اسا دے دے پہ آئے تے ناوی اسا ہی پسند فرمائے اسمہو یحییٰ اس دا نام کیا ہو سی بولو یحییٰ دا معنی تے پتہ ہی نہیں یحییٰ دا معنی ہوندا ہے جیند جیوی ساڈی بولی چ کیا دے یہ تو تہاڈی بولی ہو سی انشاءاللہ جیندا رہے بس وہ گونگلو دے گل بس جیڑی تو آکھو وا ٹھیک ہے اللہ تے بندے یحییٰ دا معنی جیندا رہے مطلب کیا ہے تینو پتر انج دا دیتا ہے او دا نا انج دا رکھے آئے کہ دشمنی سڑے سیتا او دے موہ چو تیرے پتر دے حق کے دعائیں نکل دیا بھائی آسر اسمہ یحیٰ لم نجعل لہ من قبل سمیہ زکریہ
اس تو پہلے ایو جائے نا لا مڈو دنیا تے آیا ہی کوئی نہیں ہے پتر وی انوکھا دین دے پایا تے نا وی انوکھا دین دے پایا تو اللہ نے اللہ ادھے اللہ نے بیٹا دیتا ہے دوے پاسے اللہ کریم نے پتر دے کے تے فرمایا ہے اپنے ہتھاں نال اینو پانی دے اندر لڑا کے آ ماں دے ہتھاں وچ چوا کے پانی دے اندر لڑوا چھوڑیا ہے تے دوے پاسے رب نے پتر دے کے ول پیو سک سک نال سڈ مار کے تے کشتی اچ بہاون دیاں کوشاں کریندا رہیا ہے مگر او دے پتر نو پانی وچ غرق تے تباہ برباد چا کیتا اس دوے نو اللہ نے پتر دتا تے 40 سال دیاں جدائیاں پوا کے تے پیو نو روا چھوڑیا اس دوے نو رب نے پتر دتا تے پیو دی اکھی دے سامنے اونوں بلدی بٹھی اگ دی دے وچ سٹوایا اس اے سارے فیصلے کرن والا کون بولو اے فیصلے کرن والا کون ایک ماں نو آتا ہے کہ جے پتر نو بچاونا ہی تے صندوق دے اندر اونوں رکھے تے اوتو بند کر کے اینو پانی دے اندر دریا دے اندر لڑا چا تیرے پتر نو میں اللہ بچا لونا ہے مگر جڑے دشمن کولوں اللہ بچوائیندا پیا ہے اسے دشمن دے گھر جو اس پتر نو رب نے پہنچا چھوڑیا ہے لہذا جدا فرعون دی اکھی دے سامنے موسیٰ کلیم اللہ معصومیت دے جسامت وچ ظاہر ہویا ہے اس وقت فرعون نو قتل کریندا پیا اس وقت دیو دی گھر والی نے آکھیا ہے اینو قتل نہ کرو نا مراد اونج تو تُو دنیا دا رب بنیا ودا ہے مگر تیرے اپنے وی گھر تیری تھی تے پتر کوئی نہیں آئے شکر اس ذات دا جس نے جمعیا جمعیا سونا پتر میری چولی وچ پا چھوڑیا ہے اللہ کریم دا اے فیصلہ ہے او جو بے نیاز ہویا اس دا جو اختیار ہویا پٹھ چکرے تے سدھا کر سکدا کوئی نہیں جے سدھے دے فیصلے چکرے تے الٹ کر سکدا کوئی نہیں فعال لما یرید جو چاہندا ہے کر چھڑیندا ہے اونوں کہ کولو مشورت واسطے وسیلے لوان دی ضرورت نہیں آندی جدوں وی او کریندا ہے اپنی حکمت دے مطابق کریندا ہے جو بھی فیصلہ کریندا ہے اس بندے دی بھلائی تے خیر خائی واسطے کریندا ہے اللہ نے ثابت فرمایا ہے جد تو میری حکومت تے اختیار دے شکنجے وچوں نکلنے سکدا لہذا جے عذاب جہنم تو بچنا ہے من لے کے میرا حاکم کل کائنات میرا مختار کل کون ہے میرے ایک ایک ساتھ پارا دیوان والا کون ہے اللہ فرماندا ہے میری عزت کمال ہمیشہ زندہ رہن والا تے باقی کوئی بھی دنیا تے زندہ نہیں رہ سکدا او موت کولو بچ کے نہیں رہ سکدا اے موت روینی آئی اج تائیں نہ مرید چھڑے نہ پیرے کئی کھڑ دے باغ اجاڑ دیتے پھل میٹھے تے پھل کھیرے کئی چڑھ دی جوانی تروڑ سٹے نک پتلے تے اکھ چیرے کئی کھا گئی گبھرو
مسلاں دے روندی امڑی لہی دلگیر جدا موت لا فیصلہ آ ویندا اے ماواں کرلا دی رہ جاویں بھڑا بلک دی رہ جاویں اور تا ہو رہ گیو زینب بھین روندی رہ گئی اے مگر حسین تے چھتی چھتی تیر چلا دتے کیونکہ زندگی تے موت دا مالک کون لہذا اللہ فرماندا اے ایو گل اپنے اندر گڈھ بن لے ہمیشہ زندہ رہن والا کون میں موت کولو بچ کے نہیں رہ سکدا لہذا اے فوج کے جیویں جیویں قدم اٹھائیں دائیں سے یقیناً تیرے دل چ وسن والا کون ہونا ہے جدا تیرے دل چ اس آن ڈٹھے دا حیا پیدا ہونا ہے اللہ دا وعدہ ہے ایو جائے بندے تے موت پیچھے آنی ہے اودے واسطے چلن دے دروازے میں اللہ پہلے کھول دینے اللہ اللہ سوچے پیدا رکھ امیر صاحب خطبہ پڑھ دے لا حول ولا قوة الا بالله میرا پتر تھوڑا زور لا میں خطبہ نہیں پڑھ اللہ اللہ واہ بھائی واہ سارے جو ایک بندہ کام دا بیٹھا چلو خیر بہرحال ٹائم ضائع نہ کرو میں سمجھا رہا کہ عذاب جہنم تو بچن دا ہر پیغمبر نے جڑا سبق دیتا ہے اپنی قوم نو او ای دیتا ہے کہ ہمیشہ زندہ رہن والی ذات کون ہے بولو ایک اللہ دی ذات ہے بندہ جدا اے سوچ رکھ کے زندگی بسر کردا ہے کہ میں بھی مرنا ہے تے اپنی کیتی کرتی دا حساب کینو دیونا ہے اللہ نو دیونا ہے پھر یقیناً اگر سمجھدار بندہ ہویا تدا نشتہ طور تے محمد پاک دی سنت دی مخالفت نہ کرے تا اللہ کریم نے فرمایا چلو سنو سا ہے موقع مل گیا تھا کچھ میں اگوں پانچ سات آیات تا پڑھ لوا نا قرآن پاک دیا تقریر ختم کر دے میں خطبہ سنائی جی فیصلہ کر لو یار ہاں جی اللہ دا قرآن فرماندا ہے موت دا اختیار وی کہندے ہتھ دے اندر دھیاں تے پتر دیون دا اختیار وی کہندے ہتھ دے اندر خوشیاں تے غمیاں دا فیصلہ کرنے والا بھی کون ہے سارے بولو نا تے ول تویز لکھن والا بے ایمان ہویا کہ کوئی نہ ہن وی سارے بولو تے بن کے ایتھے بہن والا وی بے ایمان ہویا کہ کوئی نہ ایمان اس دے اندر اے جیں دے دل چ رحمان وسن والا اے جیں دے دل دے اندر اے ایمان اے میری زندگی دے اوتے فیصلے کرنے والا کون اے اللہ دا قرآن بھی فرماندا اے فلولا
منکر نکیر تو اکٹھے بیٹھے ہو نا فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون جد تیرے اوتے موت دی اسا تیرے رونو پیرا دی رو کٹنا شروع کر دینے آئے پیرے چو نکلے آئے لتائیں چو نکلے آئے گوڑیاں چو نکلے آئے پٹا تیرا ناوی چو نکل گیا وال پیٹ چو نکل گیا وال پسلیاں چو نکل گیا وال بازویں چو نکل گیا حتیٰ کہ چل دیا چل دیا ایزا پالا غتل حلکو تیرے نرگڑ تک جدر و اپیڑانا ہے اس وقت میں اللہ کریم فرمائینا کھلو میں او اسرائیل ایتھو تک وی جڑا دور کڑ کے لے آیا ہے تک اندے آڈر نہ لے آیا ہے بولو کہندے آڈر نال لے آیا ہے ہن ایتھے جدر رو اپڑیا کھلوتا ہے اجا سارا نہیں کڈیا اج روح وچ موجود ہے اللہ فرماندا انتم حین اذن تنظرون اتے تساں برا ساس مرنے والے دے ویتھے کھلوتے ہوندے ہو ہن تساں تے کھلے ہو یار اگے تا پاسے پرتا ہی دا پیا ہن تا ایدا ایتھے رک گیا ہے معلوم ہوندا سکرات لگ گئی اس معلوم ہوندا ہن گنگرو کھڑکدا پیا ہے ہن اے جناب آخری کیارے تے اپڑیا پیا ہے ول ادے ادے ورسا دے لگدیا لیندیا نو پیغام دے دیندے بابا مردا پیا اینے جے اپڑ نہیں دے تے منہ تے اپڑا جلدی آ تے جلدی آ حالانکہ او دا روح ایتھے اڑیا پیا ہے اجا او دا سارا رو نکلیا کوئی نہیں آئے اللہ کریم ایتھے او دے روح نو روک کیوں کھڑا کرنا ہے او کٹھیا لالیو اللہ دا واسطہ ہی نے میں توانو سمجھا من دی کوشش پیا کرنا مولوی کدی بندے دا پھل نہیں بندا انہاں دا فکر نہ کیتا کرو تساں اپنی اصلاح کرن دی فکر کرو اللہ کریم ایتھے رو بندے دا کیوں روک لیندا ہے اللہ مسئلہ اے سمجھیندا ہے اے اس مرنے والے دا روح ایتھے میں رب نے روک لیا گئے سٹو کہ تویز والے نو سٹو کہ سورت یاسین پڑھن والے نو سٹو کسے منتر والے نو اے دا روح ایتھو چھک کے تے او دی ناف تک تا لے آوے چلو بول کے اپنا لینا دینا تا اپنے تھیاں پتراں نو کلیئر کر کے دیتی جاوے اتنا تو اٹھی کے دس جاوے کہ میں فلانے دے اتنے دیڑے ہیں میں فلانے کو اتنے لونے ہیں میں فلانے دے نا دا اے آ قرضہ دے ہونا ہے میں فلانے کو اتنے لڑے ہیں مگر ساری دنیا بھی مل کے آ جائے او دے روح نو اتھو چھکے تے تلے لے آ سکدا بولو او دے روح نو ایتھو چھکے تے تلے نہیں لے آ سکدا فلولا فرماندا ہے جے ہے کوئی کرنی والی سرکار جیڑی ایتھوں درو چھکے ایک پنجا منٹا واسطے پیچھا لے آوے پانچ منٹ نہیں تا چلو چار منٹ واسطے تلے لے آوے چار منٹ واسطے نہیں تا چلو ترائے منٹ واسطے لے آوے ترائے منٹ نہیں تا چلو ایک منٹ واسطے لے آوے اچھا چلو ایک منٹ واسطے نہیں تری سیکنڈ واسطے لے آوے اللہ فرما دلا یستاخرون ساعة ایک سیکنڈ واسطے بھی
پیچھا کوئی نہیں لیا سکدا تے جڑا روح ایتھو تلے نہیں لیا سکدا تے روح میری مٹھ جو چھڑا کے تلے کون لیا سکدا جڑا ایتھو روح نو تلے نہیں لیا سکدا تے جڑے روح نو فایوم سے کلتی قضاء علیہ الموت جڑا ایتھو نرگڈ چ روح کھچ کے تلے نہیں لیا سکدا جڑا رو میری مٹھ چ آگے آئے میری مٹھ بھی کھلا سکدا بولو کوئی نہیں ہے تے پھر اے موت والا فیصلہ تھک کتنے بیٹھے اے موت والا فیصلہ انج دا اٹل ہے جے ابو بکر صدیق رضی اللہ تالا انود تے جد موت آویں لگی آئے اس وقت امی ایشا صدیقہ نے جد ویکھیا ہے روندی کھلوتی آئے انہاں دے رون نو ویکھ کے حضرت ابوبکر صدیق نے فرمایا او میرا لخت جگر کیوں پئی رودی آئے وجہ سکرت الموت بالحق اے موت والا فیصلہ تو برآکا ہے میرے اتے بھی آنی ہے تے میرے سرے محمد کریم تے بھی آ گئی ہے جد محمد الرسول اللہ نہیں رہے تو کون مائی دلال جڑا موت کولو بچ کے رہن والا دنیا تے ہوے اے اس پیغمبر تے موت آئی ہے جڑا پیغمبر بولے تا رب قسم جاوے اے اس پیغمبر تے موت آئی آئے جیندے متھے دیاں رب قسما چاہنا ہے جیندے ٹورا دیاں گوائیاں رب پیا دیندا ہے جیندے سینے دیاں قسما رب پیا چاہنا ہے جیندے پیرا دیاں تلیاں دیاں گوائیاں رب دا قرآن پیا دیندا ہے حتیٰ کہ مقدی مکائیے جس پیغمبر سارے دا سنا خالی اللہ ہوئے جس پیغمبر دیاں تعریفہ کرنے والا اللہ ہوئے تے جس ذات دے بارے خود فرشتے ادنا ہن نو سب دے ہو بے ہم دے کوانو قد دے سلک اللہ سا ہر ویلے تیریاں سنا خانیاں کرے نے آئے تیرے کمالات بیان کرے نے آئے تیری تعریفات تسبیحاں بیان کرے نے آئے اللہ فرماندا تسا میریاں تسبیحاں بیان کرو میں اللہ اپنے محمد دیاں سنا خانیاں کرا اتھے یار کیڈا مزہ آیا ہونا جدا خود رب لیا تھا پہ ہوئے کہ میں محمد دا سنا خانا والا اللہ دنیا نوی آکھے کہ تو سمی میرے محمدیاں تعریفاں کرو تے کیویں کر کے کرو اوج کرو جیوے میرے محمد تنو سکھائیں دا پہ آئے اینج کر کے میرے اگے دعا کرو اللہم صلی علی محمد وعلا آل محمد صلی علی محمد اتقی نطق فتق رتق محمد صلی علی اسم نظم غزل اسم محمد صلی علی وجود محمد صلی علی سیدنا محمد عظیمنا محمد کبیرنا محمد صلی علی محمد اطبب احبب اسبب اشرف اکرم انورنا محمد صلی علی محمد تقینا محمد رزینا محمد جلینا محمد حبیبنا محمد و احببنا محمد شفینا محمد و اشفعنا محمد کریمنا محمد و اکرمنا محمد صلی علی محمد علد ولد جسد حسب نسب کسب ولد محمد صلی
صل على محمد بتمهيد محمد بتمجيد محمد بتقرير محمد بتوضيح محمد بتصوير محمد بتكميل محمد صل على محمد صل على امامت امامت حذاقت نزاقت تلاوت قراءة سخاوت صدارت سيادت سياسة محمد صل على محمد اللهم صل على محمد صل على محمد سيدنا محمد سيد المعدل سيد الأطهر سيد الأجدر سيد الأكبر سيد الأخبر سيد الأعلم أعظم أنور أحبب سيد المحمود سيد المعصوم سيد المخدوم سيد المكروم سيد المندوب صل على محمد نتك محمد ونتك محمد صل على محمد عينين محمد مرفقين محمد اذنين محمد شفتين محمد صل على محمد اذن نذر فكر فكر ظهر عصر محمد صل على محمد حياء محمد عشاء محمد صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه ما شاء الله